سی حاجی فہیم ارائیں صاحب نے، حاجی وسیم ارائیں صاحب نے، اور ایہہ جنیاں وی اسی پنڈ دیاں چتراواں وا، ایہناں نے ایہناں نوں عزت بخشی سی اور اج ایہناں دی عزت ایہناں پلیئراں نے رکھی آ۔ کبڈی کہندے عرفان جٹ شور کوٹیہ۔ آہ منڈا کہندے شان ڈھلوں لکھاں روپیہ دا کے جپھا سعد اللہ نوں لا کے دل جتنے والی گل کیتی اے۔ باہر حسن بشیر کاٹھیا صاحب، منڈے دی ریڈ ذرا ویکھ کے، آئے ہائے صدقے، صدقے سردار عبدالوہاب ڈوگر صاحب کہ اکھیاں دے نال دل وی نم اے، سجنا تیرے جان دا غم اے، او جان لگا سوچ لیندا، تیرے دم نال ساڈا دم اے، اور نہ ملنا نہ خواب وچ آؤنا۔ اور دسو کاٹھیا صاحب، ایہہ کوئی چنگا کم اے؟ ایہہ کوئی چنگا کم اے؟ مہر حسن بشیر کاٹھیا صاحب، مہربانی، شکریہ جی، اوہناں دی طرفوں بھرپور حوصلہ افزائی، مہربانی جی۔ اودھر گڑھے موڑ والا کہندا پوائنٹ لینا بھاویں ٹوچن پھس جان۔ پوائنٹ جیہڑا ایس سمیں گڑھے موڑ والے دا بئی استاد عبید اللہ کمبوجی والے ساڈے پاکستان دے جیہڑے سٹار ہوئے آ، کینیڈا وی کھیڈ کے آئے ہیگے، اوہناں دا شاگرد اے گڑھے موڑ والا۔ آ کہندے منڈا ماکھا جٹ گیا ہویا ایس سمیں ہیرے پے دا ہیرا پتر اے۔ کدھرے کہندے بلے جہانیاں والے دیاں گلاں ہوندیاں نیں۔ آؤ کہندے فیر بئی عبداللہ ویر لگا سیگا۔ ہاں، پوائنٹ کہندے ریڈر دا کہ لکھ لکھ دیاں پین کبڈیاں، لکھ لکھ دے جپھے لگدے ہوئے، اوویں وچ میدانے دھوڑاں پٹدے ہو گبھرو کڈے سوہنے لگدے ہو، لکھ لکھ دیاں پین کبڈیاں۔ آ کہندے حاصل پوریا ایڈی دوروں کھیڈن آیا ہیگا ہو، کسے گل توں ای آیا ہیگا، پر لیاقت پوریا کہندا ہو جدوں مرضی جپھا لوا لئیں، او متراں دا ناں چلدا ہو۔ ریڈر کہندا ہوئے اڈ اڈ کے میں تاں ریڈاں پاواں ہو، نچاں بھڑکاں بھنگڑے پاواں ہو، تینوں کیوں میں گٹ پھڑاواں، ہٹ جا مترا ہوئے اپنی ٹیم دا مان ودھاواں، ہٹ جا مترا۔ جی جنید بھٹی تکڑے انک دا کر گیا وادھا۔ چل وی کبڈی پائے گا حاجی سلمان مغل، پاکستان آرمی والا، 49 جیم دے منڈا، پنڈ ایسے پنڈ دا معروف جٹ، پاکستان آرمی والا، انٹرنیشنل تکڑا کبڈر ہویا۔ اوسے پنڈ دا نوجوان، 49 جیم دے منڈا، پنڈ سرگودھا روڈ، فیصل آباد۔ اگے کہندا عبیداللہ راجپوت، اج دا بہت ہی تکڑے جپھے لاؤنا نوجوان، ہر کھیڈ دے وچ چنگی کھیڈ دکھاؤنے والا۔ آؤ شان ڈھلوں کہندے 48 جی بی پمی پور، استاد سہیل ہندل، ہندل کبڈی کلب، اوہناں دا شاگرد گٹ پھڑن دی کوشش کیتی سی، پر حاجی سلمان مغل انک دا کر گیا وادھا کہ کچے گھڑے دی گل نہ ہوندی، جے سوہنی وچ چنانہہ نہ تردی، رانجھے دا اتہاس نہ ہوندا، جے ہیر عشق نہ کردی، فیر میں وی گل نہ کہندا۔ جے کہندا قلم طاقت نہ پھڑدی، فیر کسے نے مرنا نہیں سی۔ جے موت ہوندی اوہناں دے گھر دی، سرنامے اج اوہناں دے لکھے جاندے نیں۔ ایہہ گڈی جنہاں دی امبراں تے چڑھدی، ایہناں نوجوانی دیاں جوانیاں اج امبراں دے نال گلاں کردیاں ہوئیاں، اسماناں دے نال جوانیاں کھیڈدیاں ہوئیاں، ایہہ ڈولیاں پٹاں تے مان کردے ہوئے پاکستان دے ایہہ ماواں دے ولی پتر اج 75 فٹ دارے دا شنگار بنیا۔ 159 دی دھرتی نوں ایہناں نوجواناں نے مان بخشیا وا۔ اج کہندے غوری برادران دا، اج کہندے ڈوگر برادران دا، اج کہندے کمبوہ برادران دا، اج کہندے ایدھر بگیلا برادران دا، برادران نوں ایہناں نے ایدھر سپائیڈر مین، اٹھ چک پنج گرائیاں والا۔ ہائے ہائے، ایہہ کہندے عبداللہ ورک، پاکستان ایئر فورس استاد، تیسرا اور چوتھا ایہہ کامیاب جپھا۔ باری برس اوئے، او بھائی تاڑی دی آواز کسے پاسے نہیں آئی کہ اچیاں لال کھجوراں، پدھر جنہاں دے ساوے، جیہڑا تاڑی نہ مارے، رات 12 وجے اوہدے خرک پے جاوے۔ مارو ہاں تاڑی اک دفعہ۔ لو کہندے آ منڈا گڑھے موڑ والا کہندا اک پوائنٹ the وادھا جیہڑا ریڈر دا کہ بن پانیوں بوٹا مرجھا جاندا ہو، بندے سچے نوں بندہ جھوٹا ہی کم وہا جاندا ہو۔ بہتا یاری تے وشواس نہ رکھیو، اوویں یار ہی یار نوں مروا جاندا۔ آ کہندے ماکھا جٹ جہانیاں والیا، تیریاں تاں صفتاں ہوندیاں نیں، پر ایدھر آ منڈا کہندے رائیاں دا، او آیا ہویا سامنے، ہو برینڈ مہراں دا پتر آیا ہویا اے، کہندا کھا جوں گا۔ پر ماکھا کہندا، ہو جٹ برینڈ اے۔ جی، انتظامیہ دی طرفوں اعلان آ، جیہڑے بندے گراؤنڈ چ کھڑے آ یا گراؤنڈ توں باہر ہو جاؤ یا تھلے بہہ جاؤ۔ استاد ثاقب جٹ۔ کبڈی پاؤن کہندے محبوب والا۔ گوانڈھی منڈا آ گیا کبڈی پاؤن۔ ویکھدے آں کی بندا۔ پنج چک کمال پور دی دھرتی، محبوب والے دی کبڈی پے گئی۔ اوہ موہرے ہو گیا جادوگر رانا سلام بھاٹی۔ چودھری وقاص انڈیا، ڈھاؤن والی گل کرتی جادوگر نے۔ سرا، ہتھ، بلے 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 بلے، کبڈی، کبڈی، کبڈی۔ جپھا۔ بلے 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 ہوئی پئی اے بئی۔ ایس ویلے حاجی عثمان کمبوجی، وڈا دھن جٹا، او سٹیج دا گیڑا لا جا۔ ایدھر دا 43 والے رانے وی بیٹھے آ بئی۔ ایس ویلے سیٹھ حافظ وقاص وی بیٹھا آ۔ سٹیج ولوں ہو کے تاں لہندے پاسے جیہڑیاں کرسیاں لگیاں، اے نوں وی آؤنا ہیگا آ۔ کہندے حاجی مغل آیا ہیگا، ہو محسن ڈوگر دا یار کہندے، ہو کبڈی پا رہیا، ہو استاد منیر دتی بھر کہندا آ جپھا لا گیا کھڈاری۔ ہاں، پوائنٹ جیف لین دا رانے جابر ولوں، چودھری محمود ولوں، سیٹھ حافظ وقاص ولوں، سیٹھ کامران ولوں، رانے عاقب ولوں۔ ٹبے کاکا گجر صاحب، مہربانی۔ اور اج دے اس پریا دے جنے وی پردھان بیٹھے آ، کلے کلے مہمان دی آمد دا انتہائی شکریہ جی، جنہاں نے اج آ کے اس 50 چک دے نال ساریاں برادریاں دی ہک جوڑی کیتی آ۔ اللہ تعالیٰ انہاں دیاں عزتاں بئی واٹر بریک ہوئی آ، واٹر بریک، میچ پیا ہیگا۔ بھائی 10 منٹ دا میچ باقی ہلے تاں۔ 10 منٹ میچ پیا ہیگا بئی۔ بھائی سیلفیاں والیو۔ اوئے واہ، باہر رہو یار، میچ رہندا ویرے۔ کوئی بندہ گراؤنڈ وچ نہ آئے باہر دوواں سائیڈاں توں۔ گل تے اوہی آ، کہندے ارنڈی وسدی آ، مسٹنڈے نہیں وسن دیندے۔ او بھائی 10 منٹ رہندے آ، تسی سارا ماحول ہی خراب کر دتا وا۔ اے ڈوگراں نے، کمبوواں نے، گوریاں نے، او اینا خرچہ تہاڈے واسطے کیتا وا۔ لیکن جی محمود ارائی صاحب، سواد آ رہی کہ چس آ رہی کہ کبڈی دی۔ اج پاکستان دا ہر مایہ ناز پلیئر تہاڈی دھرتی تے پہنچیا، لیکن تہاڈی پروموشن دا، تہاڈے انہاں کھڈاریاں نال پیار دا وی انتہائی شکریہ جی۔ جی بھائی جی، 10 منٹ دی کھیڈ باقی آ، بعد چ جنے مرضی لوک سیلفیاں بنا لیو، فوٹو کھچو، لیکن گیم ہون دیو۔ بھائی ہلے میچ ہیگا، گراؤنڈ کلیئر کر دیو۔ سردار عبدالوہاب ڈوگر، ایس سمیں اس بھرا دا اس میچ کراؤن وچ سب توں وڈا ہتھ ہے۔ سردار عبدالوہاب ڈوگر، حاجی وحید خان گوری، حاجی نعیم ارائیں، حاجی عباس کمبوہ، طارق ڈوگر جی، مہر حسن بشیر کاٹھیا، مختیار ڈوگر جی اور حاجی رفیق ڈوگر، انہاں ویریاں دے جو ہے وڈے مان نیں، وڈے پیار نیں۔ اور جیہڑا تعاون پہنچیا کمیٹی نال، حسن رضا کمبوہ سعودیہ توں، حاجی نعیم، اپنا حاجی فہیم ارائیں سعودیہ والے، بھائی عباس کمبوہ، حاجی ظفر گوری اور حاجی شبیر کمبوہ، انہاں پگاں ولوں جیہڑا کمیٹی نال مان پہنچیا ہیگا، انہاں ویریاں دا وی دھنواد۔ اور جیہڑے ویریاں دے سر تے پگ رکھی سی کبڈی والی، رانا کاکا، حاجی نعیم ارائیں، بئی طارق ڈوگر، وڈا دھنواد۔ اور میدان وچالے کہندے ایہہ فیر ایس سمیں جیہڑا منڈا کہندا آ نچدا ہویا، پاؤندا ہویا پائلاں بئی، پوائنٹ دھاوی دا بئی۔ ڈاکٹر اشفاق کمبوہ، امجد ارائی، عمر گوری، اس بھرا نے وی بہت محنت کیتی، رانے کاکے دا یار بئی عمر گوری، ساجد کمبوہ اور ناصر کمبوہ، سارے ویریاں دا پیار ہیگا۔ لے وی عبیداللہ ویر۔ ہیلو۔ آ ویکھ ذرا۔ عباس کمبوہ، اگر کہندے استاد سرور جٹ صاحب تہاڈی ٹیم جتے تے عباس کمبوہ دی طرفوں 20,000 آن لائن۔ استاد سرور صاحب، اگر تہاڈی ٹیم جتے، عباس کمبوہ دی طرفوں 20,000 روپیہ۔ عباس کمبوہ صاحب، لو you, love you, زندہ باد عباس کمبوہ صاحب، دھنواد، زندہ باد جی۔ ایدھر دیکھنا پئے گا نوجوان عرفان جٹ نوں ہلکی جیہی سٹ آ، لیکن اج سپائیڈر مین عبداللہ راجپوت، وقاص ارائیں، شان ڈھلوں نے ات دی کھیڈ وکھائی آ۔ اودھر بالکل کہندے جی کیا باتاں، راشد جٹ گڑھے موڑ والا اور نال جنید بھٹی اور کہندے جی نوجوان وقار سپ، ہلکی جیہی سٹ محسوس کیتی آ نوجوان نے۔ اللہ تعالیٰ ایہہ تے مہر کرے۔ راشد جٹ آ گیا گڑھے موڑ والا۔ آ کہندے منڈا کہندا، باپو گڈی لینی آ۔ باپو کہندا، پترا پیلی ویچنی پینی آ۔ کہندا، ٹاہلی والا کیلا نہ لگوا دے، بڑے چراں دی ریجھ ہے باپو، توں کار دوا دے۔ باپو کہندا، پترا ہلے تیری چھوٹی بھین ویاہنی آ، ذمے داری پترا وڈی آ۔ اکھاں میچ لا لا، ساڈا تے سائیکل ای گڈی آ۔ اکھاں میچ لا لا، ساڈا تے سائیکل ای گڈی آ۔ آ کہندے حاجی مغل آ گیا بئی ساہمنے اوہ کبڈی دے میدان وچ۔ کہندے چٹی نکر پا کے نالے ڈولے شولے پوز پوز بنا کے، پر اگلے پاسے ڈھلوں نے دا کہندے اوہ پھڑ لیا گٹ بئی۔ ہا ڈھلوں کہندا، how how how, بلے بلے منڈے نے۔ عین کہندے مساں ای سٹیئرنگ گڈی دا سنبھال سنبھول کے کہندا روڈ تھانی گیا ہیگا۔ منڈا تاں کہندا فٹ پاتھ ای ایس ویلے کراس کراؤن لگا سیگا۔ بہت ودھیا میچ چلدا ہویا۔ کنیاں کنیاں کبڈیاں پینیاں جی دونیں پاسے، ایہہ دس دیو ذرا۔ جی۔ آ فیر منڈا کبڈی پاؤن، کہندے جنید بھٹی، مورھے چار جاپھی آ، وچ یاسین چیمے دا شیر کھڑا، استاد غلام عباس بٹ the شیر۔ اوہ لگ گیا جادوگر، پر ویکھاں گے نمبر جنید بھٹی دا، نمبر جنید بھٹی دا۔ بھائی دو دو کبڈیاں۔ اک اک جی، دونیں پاسے اک اک کبڈی پینی اے بئی۔ لاسٹ والیاں دو کبڈیاں رہ گئیاں نیں اور ماکھا جٹ ساہمنے ایہہ جہانیاں والا، اور جتھوں دے استاد امین جٹ جی ہوئے، جنہاں دا چرچا انڈیا کینیڈا وچ وی اے۔ ایہہ امین جٹ دے شہر دا آیا ہویا اے۔ اگلے پاسے کہندا ایہہ منڈا ماکھے نوں ہن کیہڑا لگوگا؟ کہندے عبید اللہ راجپوت، ہر راجپوتاں دا شیر، ہو جپھے لاؤندا بیر بیر۔ ایہہ ماکھا وی گھٹ نہیں ہیگا، پر اوہ کہندا جاپھی میں تاں نمبر لینا کہ ات گراؤنڈاں وچ کراؤن والا شیر آ گیا، اج جپھیاں دا مچاؤن ایہہ ہنیر آ گیا۔ اوہ ہٹ جو پاسے، ہٹ۔ اوہ سماج، ہائے۔ ہاں کبڈی the player آ گیا، ہاں کینیڈا والا کبڈی the player آ گیا۔ کروا گیا عبید اللہ راجپوت، دھن دھن کروا گیا۔ کہندے کئی رنگیاں تصویراں ورگے ہوندے نیں، سجن وی تصویر۔